محمد آ گئے، محمد چھا گئے۔ استاد صاحب لکھ دیتے محمد آ گئے، محمد چھا گئے، ملی خدا تو سائیں کو وکری شان ہے، سادہ یقین ہے، اساد کمین ہے، سادہ یقین ہے، اساد کمین ہے، اور یہ شان دا گواہ قرآن ہے۔ محمد آ گئے، جیڑا جمدیا امت دی خاطر آیا منگدا دعا، جیڑا جمدیا امت دی خاطر آیا منگدا دعا، میری امت گناہگار بہو ہے، او کر معاف خطا، شفیع و کریم ہے، رؤوف رحیم ہے، اور جدی شان دا گواہ قرآن ہے۔ محمد آ گئے، محمد چھا گئے، محمد آ گئے، اور دھیری بھیڑی دے، دھیری بھیڑی دے حق یاد سائے، دو جگ دا دلارا، اے یتیم غریباں دا والی، آیا بن کے سہارا، بڑا لجپال ہے، بڑا لجپال ہے، تے سب دا پیام ہے، بڑا لجپال ہے، تے سب دا خیال ہے، اور یہ شان دا گواہ قرآن ہے۔ محمد آ گئے، رب دی رحمت تے کر کے بھروسہ، قلم اشرفی اٹھایا، رب دی رحمت تے کر کے بھروسہ، قلم اشرفی اٹھایا، لکھا زندگی ساری سائیں دے ناتا، اور میں ہر دم سایہ، آقا دی نعت ہے، وہ سونے دی نعت ہے، تے سادی نجات ہے، اور جدی شان دا گواہ قرآن ہے۔ محمد آ گئے۔ زندگی دا پتہ کونی تو مزور دا کلام سننا انشاءاللہ، تو سا کلام سن تھوڑا ایمان تھارت کریں۔ سن بھیڑا بے پرد نہ پھر تو، سن بھیڑا بے پرد نہ پھر تو، من گن کر کچھ شرم حیا، ڈر من رب دے کار غضب تو، موتے سادہ بھرکا پا، سن بھیڑا بے پرد نہ پھر تو، من گن کر کچھ شرم حیا، ڈر من رب دے کار غضب تو، موتے سادہ بھرکا پا، سن بھیڑا بے پرد نہ پھر تو، عورت کی تے حکم خدا دا، وچ قرآن دے آیا ہے، عورت کی تے حکم خدا دا، وچ قرآن دے آیا ہے، بے پردہ نہ نکلے باہر، خود رب نے فرمایا ہے، بے پردہ نہ
نکلے باہر خود رب نے فرمایا ہے توبہ کر گن جنت مل سی توبہ کر گن جنت مل سی رب دی رحمت بچ تو آ در من رب دے قہر غضب تو منہ تے سادا برکا پا اور پڑھ من وقت نماز خدا دی روزہ فرضی نہ تو چھوڑ کر قرآن کی روز تلاوت نت شیطان دی گردن کو کر قرآن کی روز تلاوت نت شیطان دی گردن توڑ رکھ دامن بے داغ ہمیشہ رکھ دامن بے داغ ہمیشہ غیرانال نہ من پر جا در من رب دے کہا غضب تو منہ دے سادہ برکا پا سن بھیڑا بے پرد نہ پھر تو عورت گھر وچ پڑھے نمازاں مسجد وچ نہیں آ سکتی مکے پاک حج دے کیتے کلی نہیں ہوئے جا سکتی یہ تئی محرم نال نہ ہووے نہیں من سکتی کہے اے جھا در من رب دے قہر غضب تو منہ تے سادا برکا پا اج دی عورت سر تو ننگی وچ بازار دے بیندی ہے کچلا سرخی پوڈر لا کے سارا منہ نکلے دی ہے بد عورت تے لعنت وسجی بد عورت تے لعنت وسجی بد عورت تے لعنت وسجی پاک محمد گئے فرما در من رب دے قہر غضب تو منہ تے سادا برکا پا تے مجرم توجہ ہے مجرم گھر دا مرد ہے خاکی تے جو دیتا ہے آزادی مجرم گھر دا مرد ہے خاکی جو دیتا ہے آزادی یہ آزادی بچا ساری تھیندی پئی بربادی آپ تماشا دے دے اپنا آپ تماشا دے دے اپنا اپنے گھر کو لاگے بھا